بیماری دا حل درود ہے، تیرے دکھاں دا علاج درود ہے، تیریاں پریشانیاں دا علاج درود ہے۔ تیرے جناب اگر میں تینج کہاں گا، اے لوگ کہندے نے نا جن دے کول اولاد نہیں رج رج کے درود پڑھیا کر، جن دی بیٹی دے رشتے دا مسئلہ ہے رج رج کے درود پڑھیا کر، درود تو بڑا وظیفہ کوئی نہیں۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی نا خدمت وچ حاضر ہوئے نے فرمایا سونیا میں اپنی زندگی دا ایک معمول بنایا ہے، ایک شیڈول بنایا ہے، ایک اصول و ضوابط بنائے نے۔ اللہ اکبر، اللہ تسی بھی بنایا کرو زندگی دا ایک جناب اپنا ایک وقت بنایا کرو، میں اس کام کی کرنا ہے، اس وقت اندر میں کی کرنا ہے، ایویں زندگی پرسکون بن جاندی ہے۔ حضرت ابی بن کعب فرماندے نے سونیا میں یہ تحیہ کر لیا ہے، جدوں بھی تو دعا منگنی ہے نا، جدوں بھی اللہ دے سامنے دعا منگنی ہے نا، اللہ اکبر، اللہ ایک حصہ تواڈے تے درود پڑھیا کراں گا، باقی 3 حصے اللہ پاک کو اپنی مشکلات آسان کروایا کراں گا۔ تے نبی کریم نے فرمایا ان زدتا فہو خیر لک، گل سن لے ابی مرضی تیری ہے پر درود نو ہور زیادہ پڑھیا کرنا، میں قربان جاواں۔ حضرت ابی فرماندے نے سونیا پھر انج کر لینے آ 50-50 کر لینے آ، یعنی ادھا کر لینے آ، ادھا وقت تواڈے تے درود پڑھاں گے، ادھا وقت اللہ پاک کولوں منگ لیا کراں گے۔ نبی پاک فرماتے نے ان زدتا فہو خیر لک، اے گل سنیا جے میں صحابی دی فرما برداری تو بھی صدقے جاواں، اسی تے حدیث دے پیچھے چونکے چنانچہ اگر مگر کرنے آؤ، اسی تے بڑیاں گلاں کرنے آؤ، اسی کہنے آؤ حدیث سے مننا گا پر میرا امام کہے گا تے پھر مننا گا، حدیث سے مننا گا پر سائنس کہے گی تے پھر مننا گا، حدیث سے مننا گا ڈاکٹر کہن گے تے پھر مننا گا۔ پیر جی پھر تو حدیث نو نہیں منیا اپنے پیر نو من لیا ہے، پھر تو حدیث نو نہیں منیا اپنے مولوی دی گل نو من لیا ہے۔ نہیں صحابہ او ہستیاں سن جویں نبی پاک کہہ رہے نے، میں قربان جاواں ہوویں کیتی جا رہے نے۔ سونیا انج کرنے آ 3 وقت تواڈے تے درود پڑھیا کراں گا، اینڈ تے کچھ منگ لیا کراں گا۔ فرمایا ان زدتا فہو خیر لک، ابی مرضی تیری ہے درود ہور پڑھیا کرنا، اور زیادہ پڑھیا کر درود میرے تے۔ فرمایا گل سن سونیا میں اللہ پاک کولوں کچھ بھی نہیں منگدا، جدوں وقت ملے گا میں درود پڑھیا کراں گا، میں درود دیاں بارشاں کریا کراں گا۔ تے میرے نبی نے تاریخی جملہ بولیا، اے سنیا جے تیری بیماری دا حل درود ہے، تیرے دکھاں دا علاج درود ہے، تیریاں پریشانیاں دا علاج درود ہے۔ تیرے جناب اگر میں تینج کہاں گا، اے لوگ کہندے نے نا جن دے کول اولاد نہیں رج رج کے درود پڑھیا کر، جن دی بیٹی دے رشتے دا مسئلہ ہے رج رج کے درود پڑھیا کر، درود تو بڑا وظیفہ کوئی نہیں، درود تو بڑی خوشبو کوئی نہیں، درود تو بڑا پھل کوئی نہیں، اے پھل ہے نبی پاک دا۔ اے سنیا جے ذرا نبی پاک فرماندے نے ابی گل سن لے ان زدتا اللہ اکبر اذن تخفا ہمک ویغفر لک ذنبک۔ ابی گل سن لے اگر تو رب کولو کچھ بھی نہ منگے میرے تے درود ہی پڑھ لویں گا، رب کولو منگن دی لوڑ نہیں، رب آپ ہی سارا کچھ عطا کر چھڈے گا۔